منات عزا دی بڑھائیاں دے تذکرے پہ ہوندے نے لوگ اس زمین دے اتے انہاں دی بڑھائیاں دے اعلان پہ کرے دے نے میں تو ہن بھیجے اس واسطے بنجو ہن مکے دی گلیاں وچ اعلان کرو مکے دیاں چوکاں چوراہیاں اندر مکے دیاں پہاڑیاں تے کھلو کے ہن دس دیو اج تو بعد مکے دی سرزمین تے انہاں دی بڑھائی دا تذکرہ نہ ہو سی اج تو بعد مکے دی سرزمین ہوے یا اللہ دی زمین ہوے ساری زمین دے اوتے ایک اعلان ہو سی وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اور اللہ دی دھرتی دے اوتے اعلان کیتا رہے سی اے لوگو ہن ویلا آ گیا کل تک غیر اللہ دیاں بڑھائیاں بیان ہوندیاں رہیاں نے اللہ دے نال جنن شریک کرے لیو انہاں دیاں بڑھائیاں بیان ہوندیاں رہیاں نے انہاں دے تذکرے کرے دے رہو ہن مکے دی زمین تے کالے رنگ دا بلال میں بیت اللہ دی چھت تے کھلو کے رکھسی اے مکے والےو اللہ اکبر اج اللہ دی بڑھائی دا اعلان ہونا ہے اس دی کبریائی دا اعلان ہونا ہے وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَقُمْ فَأَنذِرْ میرا پیغمبر وَرَبَّكَ فَكَبِّرْ آپ صلی اللہ علیہ وسلم نے مسلمانوں فاران دی چوٹی تے کھلو گئے نے اعلان پہ کریں دے نے قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رسول اللہ علیکم جمیعا میں اس سارے کی طرف اللہ دا نبی بنا کے بھیجا گیا اور میرے بھائیوں اے سیرت دا آغاز پہ ہوتا ہے اور میری رسالت دا اقرار کرو بات کیڑا اللہ جس کی طرف میں رسول بن کے آیا الذی لہ ملک السماوات والارض لا رسول بن کے آیا اس ذات کی طرف آیا تیری ذات لہو ملک السماوات والارض اس سے بھی بادشاہی آسمانہ وچ اس سے بھی بادشاہی زمینہ وچ ہوا مختار کل آسمانہ وچ ہوا مختار کل زمینہ وچ ہوا متصرف الامور و مدبر کائنات الذی لہو ملک السماوات والارض لا لا الہ الا ہو یحیی و یمیت اے لوگو میں اللہ دا رسول آؤ سنو میری رسالت دا پیغام کیے میں کیوں دنیا چاہیا میں کہ دسن واسطے آیا میرا فریضہ کیے میں کڑے کام واسطے دنیا چاہیا اس واسطے نہیں تسا میرے نام تے انگوٹھے چوم چھوڑو میرے نام تے نعرے مار دیو میرے نام دے آنکھوں جا میں ہمیں غلامی رسول میں موت بھی قبول ہے نا نا میں ایک گل منواون واسطے آیا تے میری سیرت دا جزو اعظم ہی لا پنجابی پتہ کیا کرتے ہیں اپنا کلام بنایا پیچھے چہول ہے سلطان باؤ دے متھے لا دیتا یہ انہاں دا کلام ہے جی ہاں انہاں دا کلام بھی ہے بھی او آدم دری عالم دری عالم یقین دانم دری عالم کہ لا موجود الا ہو ولا مقصود فی الکونین